جنہ کو ابو بکر صدیق کوئی نہیں، جنہ کو عمر فاروق دا پیار کوئی نہیں، جنہ کو عثمان غنی کوئی نہیں، جنہ کو مولا علی المرتضی کوئی نہیں، جنہ کو امام حسن تے حسین کوئی نہیں، جنہ کو ازواج مطہرات دا حیا کوئی نہیں، جنہ کو ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دا حیا کوئی نہیں، جنہ دا انہاں دا ادب کوئی نہیں، جنہیں گروہ دے اندر جناب ابو سفیان دا پیار کوئی نہیں، جناب عمر بن عاص دا پیار کوئی نہیں، حضرت امیر معاویہ دا پیار کوئی نہیں، او غیر نے پایا انہاں والے جانے دی لوڑ نہیں، پکا سنیوں ہوندا ہے جڑا اللہ دا قرآن پڑھدا رہے نالے فکر رضا دا پرچار کردا رہے۔